اے باد صبا کچھ تو ہی بتا، اے باد صبا کچھ تو ہی بتا، مہمان جو آنے والے ہیں کلیاں نہ بچھانا راہوں پر، ہم پل کے بچھانے والے ہیں۔ ہمارے محترم فاضل جلیل عالم نبیل مقرر ہر دل عزیز حضرت مولانا قاری محمد بن امین عابی صاحب وہ آئے ہیں، ہمارے پاس تشریف لائے ہیں۔ ہم اپنی طرف سے ان کو تہہ دل سے اہلا و سہلا مرحبا کہتے ہیں۔ بلا تاخیر خطاب شروع ہوتا ہے۔ حضرت مولانا قاری محمد بن امین عابی صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ قاری بن امین عابی صاحب۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبیہ ورسولہ محمد وآلہ وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ دن وانگوں روشن راتاں ہن، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔
سیدنا حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے نبی، جتنے رسول، جتنے پیغمبر اللہ دی زمین اتے آئے، نبی آئے، کتاباں آئیاں، نبی آئے، شریعت آئیاں، نبی آئے، سیرت آئیاں، نبی ٹر گئے، کتاباں بھی ٹر گئیاں، سیرتاں بھی ٹر گئیاں، تے شریعتاں بھی ٹر گئیاں۔ آج اللہ کی زمین پر کوئی ایسی کتاب موجود نہیں ہے کہ جس میں حضرت آدم علیہ السلام کی ولادت سے لے کر وفات تک ہر چیز اس کتاب میں محفوظ ہو۔ لبیاں میں کوئی جدی کتاب نہیں لبن لگی کہ جد اندر جناب موسیٰ علیہ السلام دی ولادت تا وفات ہر گل ہی ہوئے۔ کسی نبی دی زندگی انج محفوظ، بلکہ نبی تو کیا اللہ دی زمین تے کوئی بندہ بھی انجدہ نہیں کہ جدی زندگی اللہ کریم نے اپنی نگرانی چ محفوظ کروائی ہوئے۔ نبی کیا، ولی کیا، پیغمبر کیا، امام کیا، صحابی کیا، تابعی کیا، وہابی کیا، بریلوی کیا، دیوبندی کیا، شیعہ کیا، مشرق و مغرب و شمال و جنوب و زمین و آسمان و ہواؤں فضاؤں میں نسل انسانی کا کوئی شخص ایسا نہیں ہے کہ جس کی زندگی اللہ نے محفوظ کی ہو۔ ہاں، ایک ہستی ہے، ایک ہستی ہے کہ جس ہستی دا ایک ایک منٹ تے سیکنڈ اللہ نے محفوظ کر لیا۔ صرف ایک ہستی، آنا بھی، جانا بھی، رونا بھی، مسکرانا بھی، فجر بھی، ظہر بھی، عصر بھی، مغرب بھی، عشاء بھی، فرائض بھی، نوافل بھی، جلوت بھی، خلوت بھی، ظاہر بھی، باطن بھی، اول بھی، آخر بھی، بدر بھی، احد بھی، خندق بھی، تبوک بھی، فتح مکہ بھی، صلح حدیبیہ بھی، بچپن بھی، ولادت بھی، لڑکپن بھی، جوانی بھی، مکی زندگی بھی، مدنی زندگی بھی، لیل بھی، نہار بھی، دن بھی، رات بھی، جمال بھی، کمال بھی، اقوال بھی، افعال بھی، گفتگو بھی، تکلم بھی، تبسم بھی، تفکر بھی، تدبر بھی، کملی بھی، لباس بھی، اور جناب آپ دے نالین پاک بھی، آپ دی زلف بھی، آپ دی پیشانی بھی، آپ دی اکھ بھی، آپ دے آئی برو بھی، آپ دے رخسار بھی، آپ دے لباں دی سرخی بھی، آپ دے دندان پاک دی سفیدی بھی، آپ دے سینے دی برکت بھی، آپ دے پسینے دی خوشبو بھی، آپ دے پیران دی خیر بھی۔ حضرات محترم، اللہ کریم نے نبی پاک علیہ السلام دی زندگی دے ہر لمحے نو محفوظ فرمایا۔ اشارے محفوظ نے، اقوال محفوظ نے، گفتگو محفوظ ہے، تلاوت محفوظ ہے، تقریر محفوظ ہے، حدیث محفوظ ہے، قول محفوظ ہے، فعل محفوظ ہے، اشارات محفوظ نے،
کپڑے محفوظ نے، آپ دا نالین پاک محفوظ ہے، آپ دی کملی محفوظ ہے، لیلاں تے نہار محفوظ نے، آپ دا حج محفوظ ہے، آپ دا عمرہ محفوظ ہے، آپ دی جہاد محفوظ ہے، آپ دا قتال محفوظ ہے، آپ دی تلوار بھی، آپ دی گفتار بھی، آپ دی دستار بھی، آپ دا کردار بھی، او لوگو میرے نبی دا مکہ بھی محفوظ ہے، میرے محبوب دا مدینہ بھی محفوظ ہے، کوئی شے چھڈی نہیں، حتیٰ کہ یہ بھی محفوظ کر لیا کہ کملی والے کی داڑھی مبارک میں سفید بال کتنے تھے۔ اسی تے آپ دے باپ دی داڑھی چویں بال نے گن سکدے کہ چٹے کنے نے، سانو اپنے دادے تو پردادے دا نام ہوندا ہے گا تے پردادے تو چھکڑ دادے دا تے پھر اگے کوئی نہیں، قربان جاواں رب کائنات نے اس لڑی وچ آن والے ہر بندے دی زندگی تے نام نو محفوظ کر لے، کوئی شے نہیں چھڈی، ہر گل محفوظ۔ کیوں؟ کیوں؟ باقی نبی نہیں سن، باقی رسول نہیں سن، باقی پیغمبر نہیں سن، اللہ کے برگزیدہ اور چنیدہ نہیں تھے، نبی بھی تھے، رسول بھی تھے، پیغمبر بھی تھے، اولو العزم بھی تھے، صاحب شریعت بھی تھے، صفیح اللہ بھی تھے، روح اللہ بھی تھے، کلیم اللہ بھی تھے، خلیل اللہ بھی تھے، سب تھے، لیکن زندگی کسی دی اللہ نے محفوظ کی تھی نہیں، صرف کملی والے دی زندگی محفوظ فرمائی۔ کیوں؟ وجہ کیا؟ یہ میرا سوال ہے، سوال بھی میں ہی کیتا ہے تو جواب بھی میں ہی دے دیاں گا، بس یہ جواب چی تقریر کرنی ہے، پمیں ادھا گھنٹہ ہوئے، پمیں پونا گھنٹہ ہوئے تے پمیں گھنٹہ ہوئے، بس اس ایک سوال دا اج اپنا جواب ہی حل کرنا ہے کہ اللہ نے آپ دی زندگی محفوظ کو کی تھی، ہر گل محفوظ کر لی، ہر گل کیڑی کیڑی یار دساں، کیڑی کیڑی دس، کوئی شاید چھڈی نہیں تو نہ لو، آپ میرے پیغمبر کی جلوت چھوڑو، آپ کی خلوت تک اللہ نے محفوظ کر لی، کوئی شاید نہیں چھڈی، بس یہ تو جواب میں اپنے آپ نے بھی دینا تے تو بھی دینا، ذرا توجہ کرنی، غور کرنی۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دیو نا انہاں لوگاں دے اندر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی زندگی مکمل مشعل راہ، میرے پیغمبر دی زندگی ہاڈے واسطے نمونہ، میرے پیغمبر دی سیرت تواڈے واسطے اسوہ حسنہ، میرے پیغمبر دی زندگی تواڈے واسطے زندگی گزارن دے رہنما اصول نے،
اگر کوئی لیڈر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی ڈاکٹر ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا، اگر کوئی حاکم ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا، اگر کوئی جج ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا، اگر کوئی وکیل ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا، اگر کوئی رہبر ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا، اگر کوئی پیر ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا، اگر کوئی دانشور ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا۔ کائنات اندر کوئی بڑے تو بڑا ہوئے، کوئی چھوٹے تو چھوٹا ہوئے، ہر کوئی میرے نبی دی سیرت دا مطالعہ کرے، کیونکہ کائنات اندر بڑے حاکم نے، میرے نبی تو بڑا کوئی نہیں، کائنات اندر بڑے جج نے، میرے نبی تو بڑا کوئی نہیں، کائنات اندر بڑے جناب بڑے رہبر نے، میرے نبی تو بڑا کوئی نہیں، کائنات دی اندر بڑے پیر نے، میرے نبی تو بڑا کوئی نہیں، کائنات اندر بڑے گدی نشین تے بڑے اچھے دانشور نے، پر میرے پیغمبر تو بڑا دانشور کوئی نہیں۔ اور لوگ کو پیر بھی سارے تھلے، رہبر بھی سارے تھلے نے، مرشد بھی سارے تھلے نے، لیڈر بھی سارے تھلے نے، اور جناب ڈاکٹر بھی سارے تھلے نے، ٹیچر بھی سارے تھلے نے، معلم بھی سارے تھلے نے، مفسر بھی سارے تھلے نے، پروفیسر بھی سارے تھلے نے، امام بھی سارے تھلے نے، پیر بھی سارے تھلے نے، نبی بھی سارے تھلے نے، اور پیغمبر بھی سارے تھلے، ستے زمینہ تھلے، ستے اسمان تھلے، ستے زمینہ دیا مخلوقہ تھلے، ستے اسمان دیا مخلوقہ تھلے، اور رب تو بعد اگر سب تو کوئی اچھا کھڑائے تے کالی کملی والا کھڑائے۔ بڑے بڑے ہوں گے یہاں پر میرے نبی تو کوئی بڑا ہو سکتا؟ اللہ اللہ اللہ، ہو سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا صلی اللہ علیہ وسلم، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، جیڑا بھی اودے نیڑے آوے میرا نبی انہوں گل نال لاوے، جیڑا بھی اودے نیڑے آوے میرا نبی انہوں گل نال لاوے، او جاندہ جاندہ او جاندہ جاندہ او جاندہ جاندہ او جاندہ جاندہ بن جاندہ او بدار محمد دا۔ اللہ اللہ میں قربان جاواں، خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ اللہ کریم میرے نبی دیاں داماں نو محفوظ کر، ہر گل محفوظ ہو رہی ہے۔ اللہ اگر میں یہ کہوں تو یہ غلط نہیں ہوگا،
عرش سے لے کر فرش تک، فرش سے لے کر مکے تک، مکے سے لے کر مدینے تک، مدینے سے لے کر کوفہ تک، کوفہ سے لے کر بغداد تک، بغداد سے لے کر بخارا تک، بخارا سے لے کر دمشق تک، دمشق سے لے کر آذربائیجان تک، آذربائیجان سے لے کر ایران تک، ایران سے لے کر افغانستان تک، افغانستان سے لے کر ہندوستان تک، ہندوستان سے لے کر پاکستان تک، مشرق تک، مغرب تک، شمال تک، جنوب تک، وہ کائنات دے لوگوں اللہ پاک نے سو پوری صفحہ ہستی تے ایک نظام بنایا ہے، اور اس نظام دا مقصد صرف ایک کو بنایا ہے کہ میرے محبوب دی ہر ادا نو محفوظ کر لیا جائے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ، وہ نظام کیڑا ہے؟ آؤ میں تانوں نظام سناواں جڑا اللہ پاک نے نظام بنایا، جس نظام دا مقصد صرف اور صرف میرے پیغمبر دیاں داماں نو محفوظ کرنا ہے۔ آسمان تو جبریل آندا ہے رب دا قرآن لے کر کے، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دی تفسیر فرمائی، زبان چو بھی فرمائی تی، اپنی جوارے یعنی ہاتھاں چو بھی فرمائی، قولن بھی فرمائی تے فیلن بھی فرمائی۔ اگو میرے پیغمبر دے یارہ میرے پیغمبر دیاں داواں نوٹ کر لیاں، اللہ دے پیغمبر نماز پڑھ لگیاں کی کر دے سن، محفوظ کر لیا، میرے پیغمبر ہاتھ سینے تے بن دے سن، محفوظ کر لیا، اللہ دے پیغمبر آمین اچھی جزاد نل کم دے سن، محفوظ کر لیا، میرے پیغمبر رکوع جان لگیاں، رکوع چو سر اٹھا کے تو رکھتا کمپلیٹ کرم تو بعد تیسری رکعت شروع کر لگیاں، رفع الیدین کر دے سن، محفوظ کر لیا، میرے پیغمبر نے نماز جنازہ کیویں پڑھایا، محفوظ کر لیا، میرے پیغمبر نے حج کیویں کیتا، محفوظ کر لیا، میرے پیغمبر نے عمرہ کیویں کیتا، محفوظ کر لیا، میرے پیغمبر نے خوشی کیویں نبھائی، محفوظ کر لیا، میرے پیغمبر نے غمی کیویں نبھائی، محفوظ کر لیا، میرے پیغمبر دودھ پین لگیاں کی پڑھ دے سن، محفوظ کر لیا، میرے پیغمبر کیڑی کروٹ تے لیٹ دے سن، محفوظ کر لیا، میرے پیغمبر رات نو اٹھ کے کی پڑھ دے سن، محفوظ کر لیا، آپ صبح بیدار ہو کے مسواک کر دے سن، محفوظ کر لیا، قضائے حاجت دا ارادہ فرما دے کی پڑھ دے سن، محفوظ کر لیا، واپس آ کے کی پڑھ دے سن، محفوظ کر لیا۔ حضرات دی وقار میں قربان جاواں پیغمبر دے یاراں تو جنہ اللہ دے پیغمبر دی ایک ایک ادا نو اپنے دل دی اندر، اپنے سینے دی اندر، اپنے دماغاں دے اندر محفوظ کر لیا، جمع کر لیا۔ حضرات دی وقار اللہ نے جدے بندے پیدا کر دیتے نے جنہ قبلی والے دیاں لاکھ لاکھ اداواں اپنے سینے چ زبانی یاد کر لیاں نے، لاکھ لاکھ اداواں کملی والے دیاں صحابہ یاد کیتی پھر دے۔ اللہ اللہ میں قربان جاواں کنا پیار میرے پیغمبر دے نال، میرے پیغمبر دیاں داماں محفوظ ہو رہیاں، شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل، جامع مجمل، خطبہ احمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ حق کا یہ ادائیں ہیں، حق کا دلارا، نبیوں میں نیارا، آنکھوں کا تارا، دل کا سہارا، رشتوں میں پیارا، رشتہ احمد صلی اللہ علیہ وسلم۔ راہ میں کانٹے جس نے بچھائے، گالی دی پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ نے قربان جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں داماں، اللہ نے بندے
بندے پیدا کیتے ایک جماعت 1.25 لاکھ دی تعداد اندر اللہ نے پیدا کیتی ہے جنہاں نو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کیا جاندا ہے انہاں نو پیدا کرن دا مقصد کی ہے تاکہ وہ کملی والے دیاں دعواں محفوظ کر لین تو انہاں کملی والے دیاں دعواں نو محفوظ کیتا اے ویکھو ایک صحابی ہے انہیں میرے پیغمبر دی ادا نوٹ کی تھی کیڑی پڑا حضرت جابر رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن 14ویں رات دا چان چمک دا پیاسی تے میرے دل اندر خیال آیا میں کملی والے دا دیدار ہی کر آواں کہ ڈم قدراں والے لوگ سن یار جدوں دل کرنا کملی والے دا دیدار کرن ٹرنا تے جا کے دیدار کر آنا اسی ساری زندگی تڑپنے دعاواں کرنے سانو پوری زندگی ایک وری بھی نہیں ہوندا صحابہ ایک دن پتہ نہیں کنی وری دیدار کر لیندے سن اور لوگوں مقام تے سمجھو صحابہ دا مینوں نہیں سمجھ آندی انہاں بندیاں دی جڑے صحابہ تے تان کردے نے نینوں نہیں پتہ لگدا انہاں بندیاں دا جڑے صحابہ تے تبرہ کردے نے اوے کملیو ویکھو تے سی جا کڈی اچھی ہے او تسی 2 واری مر کے بھی آ جاؤ تسی صحابہ دے مقام نو پہنچ سکدے اللہ اللہ صحابہ کوئی عام شخصیات نے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اے کیڑے نو اے زمانے دے نے اچھا سبحان اللہ لو جی ریال آگے دے ریال ہے اللہ جاندہ میں صدقے جاواں قربان جاواں اے کنے کے بڑھ جانے پلا سبحان اللہ اللہ برکت دے اللہ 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 توجہ کرنا دراؤں حضرات تیزی وقار انہاں دتیاں نے جانا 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 انہاں دتیاں نے جانا نال مال دتنے بھائیوں رب نے بھی رتبے کمال دتنے حدیثی نو بیخ لو حدیثی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولے آپ حدیثی نو بیخ لو ذرا بھی نہیں ڈولے آپ کولیاں تے لیٹ کے بھی نہیں جے غوڑی بولے آپ کہ میں سانو حوصلے پلال دیتنے تائیوں رب نے بھی رتبے کمال دیتنے اللہ اللہ میں قربان جمع چلے گئے فرماندے نے نبی پاک بیٹھے نے تے اللہ دے نبی نے سرخ داری دار کرتا پہنیا سرخ داری دار مکمل سرخ لباس پہننا جائز نہیں مکمل سرخ لباس پہننا جائز نہیں ہے ہاں البتہ ایسا ہو سکتا ہے کہ آپ دھاری دار کرتا پہن لیں سرخ ہو اس کے اندر کسی اور کلر کی ڈیزائننگ یا لکیریں ہوں یہ پہننا جائز ہے مکمل سر تو لگ کے پیروں تک لال رتا رنگ پہننا جائز نہیں ہے گا اللہ پاک سانو بچن دی توفیق عطا فرمائے میں نا جی مولانا عثمانی صاحب مولانا صدیقی صاحب میں جدو حدیث پڑھی نا کہ نبی پاک نے سرخ داری دار کرتا پہ تو ممی پا لیا تے میں عید والے دن میں جمعے والے دن پا لیا تے میں جمعہ پڑھان چلا گیا ہوں میں جمعہ پڑھاواں تے بندے جمعے وال توجہ نہ کرن میرے والی ویکھی جان تے جمعہ میں مکایا نا تے جمعے تو بعد ہر بندہ ہے جو میرے وال ویکھو جویں جنہ سارے تے میں دوویں گردے ہی کڈ لے ہوندے رہے ہر بندہ میں یار تانوں کی خیر ہوئے انہیں یہاں کی پایا تو میں بھی سرخ دھاری دار کرتا اللہ کے پیغمبر کی سنت ہے انہیں جی تو بڑھیاں والا رنگ اخے تو بڑھیاں والا میں یار تانوں کنے کہتا بڑھیاں والا رنگ ہے یہ تو نبی پاک دی سنت ہے تو میں تاں پایا ہے تو میں پھر سوچیا واہ ربا ویکھو اسی لکیر والا سرخ داری دار کرتا پا لئیے تو لوگ کی گلاں کر لگ جاندے نے ایتھے اللہ جاندہ نوجوان پاٹیاں پینٹاں پائی پھر دینے کو پوچھدا ہی کوئی نہیں ہے کہ اگے تے پارٹیاں پینٹاں پا دے سن ہن کمپنیاں نمیاں پینٹاں پارٹیاں بنان لگ پئی نمی پینٹ لے کے آؤ نا تو وہ بھی لنگارے کھلے ہوندے نے تے مجال جے کو منڈا کہندا ہوئے بھی یہ کی ہو گیا نا بلکہ کسی نو پارٹی پینٹ پا کے ویکھ کہندا ہیں اینی بھی پارٹی میں عید تے لینی جڑی ایتھوں تک پارٹی ہوئے دسو
ہیں؟ ہم سرخ کرتا پہنتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ پھٹی پینٹیں بھی پہنتے ہیں تو چرچا نہیں ہوتا ہے۔ اللہ اللہ توجہ کر، اللہ نبی پاک دی سنت اپنام دی توفیق دے۔ اللہ اللہ سیدنا حضرت جابر رضی اللہ عنہ فرماندے نے میں گیا تے میں دوروں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرے تے نظر پائی تے میں کی ویکھیا نبی پاک نے سرخ داری دار کرتا پہنیا ہویا ہے، زلفاں نو تیل لگایا، نبی پاک تشریف فرماؤ تے فرماندے نے میرے دل اندر خیال آیا جابر آج ایک ایکسپیریمنٹ نہ کر لئیے، آج ایک تجربہ نہ کر لئیے، آج ایک ٹاک نہ لا لئیے، آج ذرا میں پتہ کراؤں چن سونا کے چن سونا۔ حضرت جابر نے اپنی آنکھاں دا HD کیمرہ چک کے اللہ اللہ میں قربان جاواں سبحان اللہ سبحان اللہ۔ حضرت دی وقار حضرت نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر نے اپنی آنکھاں دا HD کیمرہ چکیا تے چک کے فٹ کر دیتا 14ویں رات دے چن تے، پھر 14ویں رات دے چن تو چکیا تے فٹ کر دیتا نبی پاک دے مکھڑے تے۔ جابر جی دسو نا پھر تسی رزلٹ کی کڈے آؤ، یہ جڑا تسی کیمرہ فٹ کر کے جڑا منظر نوٹ کیتا ہے آج کاموں کی دے لوگوں پوچھ دینے ہو نبی پاک دی ادا کمیں دی نکلی؟ حضرت جابر کی کہم دینے روایت کرندہ گا جابر سخارا میں کراتی ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارا میں دومانو ویکھاں دوبارہ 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 خدا دی قسم چند مدخم دے آیا محمد دا چیرہ سونا نظری آیا او میں صدقے سونا مکھڑا جگ بیکھنے دا بکھڑا بیکھاں تے مک جائے دکھڑا او بے خراب دل سکھڑا ٹھڑ جانی اکھیاں میریاں او جو سفنیاں نے کیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی تلوار دیدار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی بدل دا لشکار کہے میں چن کا انصاف نہیں چندہ تی اپنا چیرہ صاف نہیں چناب بکھا دید دا پجلا کیا بے عید دا ایتھے چنو پوئیدہ کونے سورج دنی بھی توڑے یوسفان دی کوئی بانی کوئی اچھی رہندہ سانی او جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو۔ اللہ اللہ ماشاء اللہ اللہ میرا دل کردہ میں ساری رات ہی تقریر کرتا رہا، اللہ جاندہ ہے نا پہ اللہ پاک انہوں نے صحت عطا فرمائے تاندر اللہ جاندہ پورا پاکستان پھر آئے ریال کاموں کی تو ہی لبے نے اللہ برکت ہیں۔ اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور۔ ایک اور صحابی آیا انہیں نبی پاک دی ایک ادا نوٹ کی تھی پلا کمیں نبی پاک علیہ السلام جمعہ پڑھا دے پہنے توجہ میرے وال نبی پاک علیہ السلام جمعہ دا خطبہ ارشاد فرمان دے پہنے انہیں آکے جناب بوے وچ کھلو گیا درمیان علیہ بوے وچ کھلو کے کہندہ ہے حلقت الاموال اے اللہ دے محبوب پیغمبر ڈنگر مرن لگ پہنے چارہ کوئی نہیں پانی کوئی نہیں تے پٹھے کوئی نہیں تے ڈنگر پہ مر دینے اللہ پاک دی بارگاہ اندر دعا کرو نا اللہ پاک رحمت دی بارش نازل کر دے بے نبی پاک علیہ السلام نے ہاتھ چک لے میرے پیغمبر نے ہاتھ چک لے میرے نبی دیکھ صحابی نے اپنی آنکھاں دا کیمرہ چک لیا انہیں جی کر کے آسمان تے فٹ کر دیتا فرماتے نے میں دل وچ سوچیا اے دھوپ چڑھی ہوئی ہے بدل تے ہے ہی کوئی نہیں اللہ دے نبی دعاواں کر دے پہنے خرے کی بنے گا لو نظارہ تے چیک کریے کی بننا ہے فرماتے نے میں جی کر کے آسمان ول ویکھدا پیاں دھوپ چڑھی گئے ادھر اللہ دے پیغمبر دعا پہ فرماتے نے ادھر ایک پہاڑی دی پرلی سیڈ پہ جناب ایک بدری دا ٹکڑا نکلیا مدینے دے درمیان اندر آیا آسمان تو اپنے رحمت برسن لگ پیا فرماتے نے اجی اللہ دے پیغمبر دے ہاتھ نہیں لوٹے اجی اللہ دے پیغمبر ممبر تو نہیں اترے آسمان تو اپنے رحمت دی بارش اتر پئیے رحمت دی بارش اتر پئی آسمان تو بارش وطن لگ پئی فرماتے نے میں قبلی والے بل بیخ رہے ہوں داڑی دی اندر آپ دی داڑی مبارک دی اندر باران رحمت دے قطرے بس دے پہنے نا
जुमा बारिश हुई, हफ्ता बारिश हुई, इतवार बारिश हुई, सोमवार बारिश हुई, मंगल बारिश हुई, बुध बारिश हुई, जमेरात बारिश हुई, फिर जुमा बारिश हुई। अल्लाह दे पैगंबर जुमा पढ़ाते पे वो बंदा फिर आया ते आके की कहता है हलकतिल अमवाल वनकतअत सुबुल। अल्लाह दे पैगंबर सोनिया उसी जनाब अगे दुआ की ते बारिश हफ्ता पूरा होंदी रही है। हुण ते रस्ते बलाक होण लग पे ने, लंघण दे राहां विच भी पानी खड़ा होण लग पिया है। अल्लाह कोल दुआ कर दो कि अल्लाह पाक बारिश बंद कर देवे। और रावी बयान करदा है नबी पाक ने करके अपनी उंगली नूं चुकिया, नबी पाक ने उंगली नूं चुकिया, उन्हें अपनी आँखां दा एचडी कैमरा चुकिया, मेरे पैगंबर ने उंगलियां ज करके आसमान वाल कीती, उन्हें भी अखां दा कैमरा आसमान वाल फिट कर दिता। पिछले हफ्ते दा मंदर ते नोट कीता, पिछले जुमे दियां दावां नोट कीतियां ने ताकि जनाब कामोकी दी अंदर एक फकीर आके नबी पाक दियां दावां सुनावे। अज एक नबी पाक दी दूसरी अदा भी नोट करिए ना। फरमाते ने अल्लाह दे पैगंबर ने करके उंगली दा इशारा फरमाया अल्लाहुम्मा खवालैना बला अलैना, अल्लाहुम्मा खवालैना बला अलैना, अल्लाहुम्मा खवालैना बला अलैना। नबी पाक नाले पढ़ते जाते ने, नाले नबी पाक इंज करके उंगली फेरते जाते ने। रावी बयान करदा लोग मैनू अल्लाह दी कसम है जिथे जिथे कमली वाले दी उंगल दा इशारा हो गया उथों उथों बदल इंज कटिया गया है जिवें कैंची नाल कपड़ा कट दिता जाता है। इंज करके जनाब बदल कटिया गया और जनाब नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जनाब जदों दुआ की ते वेखिया धुप चढ़ आई, सज्जे खब्बे मदीने दे सज्जे खब्बे बारिश ही बारिश है, लेकिन मदीने धुप चढ़ी हुई है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत जी वकारे ने कमली वाले दियां दावा, ये ने मेरे पैगंबर दियां दावा जेड़े मेरे पैगंबर दे यार नोट पे करते ने, पैगंबर दे सहाबा याद पे करते ने। अल्लाह जानदा है अल्लाह पाक ने मेरे नबी दियां अदावां नूं महफूज करन दा एडा शानदार सिलसिला बनाया, सहाबा नूं एडे तेज दिमाग दिते कि अगर किसी दी मेमोरी लो भी होने लगी ते लो नहीं होने दिती। एक दिन सैयदना हज़रत अबू हुरैरा नबी पाक कोल आए, बाबूबा जी गल मैं तुहाडे कोलों सुनना ना या जिहड़ी तुहाडी अदा वेखना मैनूं भुल जांदी, मैनूं याद नहीं। फरमाया ना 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 तेन भुलनी नहीं चाहिए। इधर आदर आओ। नबी पाक ने अपने कोल बिठाया, अल्लाह दे पैगंबर ने बरकत दी दुआ फरमाई, नाले तीन चुल्लू पढ़ के नबी पाक ने जिद सुट दिते उस कपड़े दे अंदर। फरमाया जनाब अबू हुरैरा अपने सीने नाल लगा ले। हजरत अबू हुरैरा ने अपने सीने नाल कपड़ा लगा लिया। फरमाते ने लोगो ओ दिन जावे ते अज दावे, अल्लाह दे पैगंबर दी कोई अदा मैनू कदी भुली कोई नहीं, हर अदा मैनू अल्लाह पाक ने याद करवा दी। वह यारो वेखो ना किड्डा तमाम मेरे पैगंबर दियां अदावां नूं महफूज करन दा, हत्ता कि अल्लाह पाक ने जिस कुरान दी हिफाजत दा जिम्मा चुकिया उस कुरान अंदर भी अल्लाह ने मेरे नबी दियां अदावां बयान कीतियां, बल्कि मैं जे कमां ते गलत नहीं होएगा। अल्लाह ने मेरे नबी दियां अदावां नूं महफूज करन दा जिम्मा चुकिया है। इति अल्लाह फरमाते ने या अय्युहल मुज़म्मिलु कुमिल लैला इल्ला कलीला निस्फहु व बिनक़ुस मिन्हु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरान तरतीला इन्ना सनुल्क़ी अलैका क़ौलन सक़ीला इन्ना नाशियतल लैलि हिया अशद्दु वतअन व अक़वमु क़ीला इन्ना लका फिन्नहारि सबक़न तवीला बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वज़्ज़ुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा
کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فاغنی واما الیتیم فلا تقہر واما السائل فلا تنہر واما بنعمت ربک فحدث بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فرغب بسم اللہ الرحمن الرحیم اعطیناک الکوثر اعطیناک الکوثر اعطیناک الکوثر اعطیناک الکوثر اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اعوذ باللہ من الشیطان الرجیم وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے پیغمبر کی اداؤں کو اللہ کریم نے قرآن بنایا اور بنا کر فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ سونیا تیریاں اداواں نو محفوظ کرن دی میں گارنٹی چکی ہے۔ 1500 سال گزر جان گے، لوکاں دیاں قبراں تے نشان مٹ جان گے، لیکن تیریاں اداواں میں انج تازہ رکھاں گا جویں گلاب دے پھول ترو تازہ ہویا کر دے۔ میں نو تقریباً ہو گئے نے 40-45 منٹ۔ یہ 40-45 منٹ میں تانوں صرف ایکو ہی گل بار بار سمجھا رہا ہوں، او دے تے دلائل دے رہا ہوں کہ اللہ نے میرے نبی دیاں اداواں نو کی کیتا؟ بولو، محفوظ کیتا۔ ہن تواڈے کول ایک سوال دا جواب لینا ہے تے پھر گل مک جانی، پر توجہ میرے ال کرنی پوری۔ سوال یہ شاید تواڈے جو کسی نے جواب علماء کرام کے علاوہ آپ سے یہ سوال ہے، علماء کو تو پتہ ہوگا، آپ کو بھی پتہ ہوگا، مجھے یقین ہے، لیکن جب تو سوال دا جواب دو گے پھر گل اگے ٹر جائے گی۔ وہ کی ہے؟ اللہ پاک نے 1400-1500 سال تو نبی پاک دیاں اداواں نو ایڈی باقاعدگی نال محفوظ کیتا، بندے بنائے، صحابہ بنائے، صحابہ نو دماغ دیتے، قرآن اتاریا، جبریل آیا، اس سب کچھ اللہ پاک نے کیتا صرف نبی پاک دیاں اداواں نو محفوظ کرن واسطے۔ میرا نکا جا کام کی مسلمانہ کو سوال ہے، اے اللہ نے نبی پاک دیاں اداواں کے دے لئی محفوظ کیتیاں؟ یعنی اللہ کے دے واسطے کیتیاں ہے کسن؟ کیوں بھئی کے دے واسطے؟ ماشاءاللہ ماشاءاللہ، رائٹ جواب، بالکل صحیح جواب۔ ہن میں اگے ٹرن جو گا، ہن گل سنو ذرا۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا ذرا۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سندے چلے جانا۔ حضرات تیزی وقار تسی پلا کی کرنا ہے، کرے جانا ہے، کرے کرے جا کے شیشے دے سامنے کھلو جانا۔ شیشہ مانی آئینہ، آئینہ مانی مرر۔ شیشے دے سامنے کھڑے ہو جانا ہے تے شیشے دے سامنے کھلو کر کے پمیں کم ہونے کر لیا جے، پمیں صبح کر لیا جے، پر کریا جے ضرور۔ آئینے دے سامنے کھلو کر کے تے آئینے نو پوچھنا شیشی آئینیاں گل سننا، میں اگے بھی تیرے سامنے آنا وا، اگے میں بینگا چیر کٹ کے تے تینو پوچھنا آنا وا میں کیویں دا لگدا پیا وا، اگے میں نبی پاک دی سنت دا قتل کر کے پھر تینو پوچھنا آنا وا میں کیویں دا لگدا پیا وا، اگے میں تیرے سامنے آنا وا تے جناب چہرے تے بیوٹی کریم مل کے تے تینو پوچھنا آنا میں چٹا ہویا کہ نہیں ہویا۔ لیکن اج میں تیرے سامنے اس کام نہیں آیا، اج میں تیرے کول ایک گل اور پوچھن واسطے آیا وا شیشیا۔ وہ گاڑے تے ایک مہمان آیا سی، اونے جناب 45-40 منٹ لا کے اللہ دے پیغمبر دیاں دعواں سانو سنائیاں تے سمجھائیاں۔
جدو کملی والے دیاں داما سن انہیں سنا لیاں تے سمجھا لیاں پھر انہیں ساڑھے کو ایک سوال کیتا اے دسو یا داما کے دلی محفوظ کیتیاں اسی آکھیا داما ساریاں ساڑھے لی محفوظ کیتیاں تے پھر انہیں پوچھیا انج کر کے شیشے دے سامنے کھلو کے شیشے نے پوچھنا آئینا میرے سر دیاں بالا تو لا کے پیران دیاں تلویاں تک شیشیاں میرے بال غور نڑ بیگنا تو میرا بڑا پیارا بیلی ہے میری آدامہ تو کدی کسے نو نہیں دس دا میرے عیب تو میں نو دسنا ہے آج ایک نکا جا کام کرنا شیشیا سر دے بالا تو لا کے پیران دیاں تلویاں تک میرے پورے وجود تے نظر دڑا کے میں نو دس خپلا تیرے بے جڑیاں نبی پاک دیاں داما اللہ پاک نے 1400 سال تو محفوظ کی دیاں نے ان آدامہ بچو کوئی ادا تینو میرے بچ نظر بھی آن دیئے کہ نہیں آن دی میرے بچ تینو کو ادا دس دیئے بے کہ نہیں دس دی کاموں کی دیا غیور مسلمانہ تو وہابی بیٹھائیں تامی کوئی گل نہیں تو بریلوی ہیں پھر بھی کوئی نہیں دو بندی ہیں پھر بھی کوئی نہیں تو شیعہ آیا ہے پھر بھی کوئی نہیں میں ساریاں مکتبے فکر دے لوگاں کڑو سوال کرنا چاہنا وا آئینے کڑو پوچھ ذرا تاڑے بچ کئی بندیں جدے بیٹھے نے اللہ دی قسمیں اگر شیشے بچ جان ہوئے نا تے شیشے دے منہ وچ زبان ہوئے نا تو رو کر کے کہے گا جاؤ بے وفا با میں نو تیرے بچ کملی والے دی ایک قدا بھی نظر نہیں آن دی پئی میں نو تیرے بچ نبی پاک دا ایک بھی رنگ نظر نہیں آن دا پیا ایک آدھا پیار بندہ جنہاں پیار کرے بندہ اپنے رنگ بچ رنگیا جائے دیوانگی کے دا نام ہے محبت کے دا نام ہے پیار دا نام ہے بندہ دیوانگی انجدی کرے کہ آپ نہ دسنا پوے کہ میں دیوانہ وا بندہ دیوانگی انجدی کرے کہ اگلا بندہ خود ہی کہہ دے بے کہ دیوانہ ہے بندہ کسے در رنگ بچ انج رنگیا جائے ایک کدی سکھانو نہیں جی ویکھیا حکمیں گرو نانک دے رنگ بے چرنگے نے سر دے پگڑی پائی گئے ایڈی بڑی داڑی رکھی گئے این جناب بات ویج جناب کڑا پایا ہے اگر اتحان کے سکھ کھڑا ہو جائے تے سکھ نو دسنا نہیں پینا کہ میں سکھاں بلکہ نکا جا بچہ بھی بے کے پہچان جائے گا کہ وہ سکھے کیوں کس واسطے انہیں جدنال پیار دا دعویٰ کیتا ہے وہ دے رنگ بچ رنگیا پھر دائے انہیں جدنال دیوانہ جدا پڑھے آئے نا وہ دے رنگ بچ رنگیا پھر دائے وہ کاموں کی دیا غیور مسلمانہ میں تیرے کڑو پوچھنا ماں تو کیوں نہیں کملی والے دے رنگ بچ رنگیا کویا تیرے وجود کیوں نہیں اللہ دے پیغمبر دیاں ادامہ ندران دیاں پہیاں ایک گل پلے بن رہے میری یاد کر کے لے جاؤ کملی والے دیاں دامہ متائے حیات نے کملی والے دیاں دامہ ترقی درا دے تھاڑے وچوں کئی بندے بھی گل سوچ دے ہونگے انہوں ادا پونا گھنٹہ ہو گیا گل سمجھان دیاں اللہ دے نبی دیاں داما اگر میں اللہ دے نبی دیاں داما اپنا مانگا تے کی ہو جائے گا کڑا کشمیر فتح ہو جائے گا کڑا فلسطین فتح ہو جائے گا نہیں سونیا میں لے کے دین نو تیار ہوں تو کملی والے دیاں داما اپنا کشمیر بھی فتح ہوئے گا تو کملی والے دیاں داما اپنا فلسطین بھی فتح ہوئے گا تو کملی والے دیاں داما اپنا پوری دنیا دا کفر بھی تیرے قدمہ وچ ٹھیر ہو جائے گا تینو یقین نہیں آندا میں تینو پیچھے لے کے جاواں تینو 1400-1500 سال پیچھے لے کے چلا جاواں تینو دور وکھاواں جدوں میرے پیغمبر دے دیوانیاں دے کول کچھ بھی نہیں سی ہوندا پیراں چ پان نو جتیاں کوئی نہیں تے پیراں تے ٹاکیاں بڑیاں میرے پیغمبر دے یاراں نے کھان نو کھانا کوئی نہیں کھجوراں دیاں گٹھلیاں چوسنیاں میرے پیغمبر دے یاراں نے پہنن نو کپڑے کوئی نہیں ایک ایک چادراں دے وچ زندگیاں گزارنیاں میرے پیغمبر دے یاراں نے جدو دنیا تو ٹر جانا تے کفن دے کپڑے پورے کوئی نہیں ایک چادر کدی سر کج دینے تے پیر ننگے پیر کج دینے تے سر ننگے ہو جاندے نے حضرات دی وقار یہ میرے پیغمبر دے یاراں دا خال ہے یہ میرے پیغمبر دے پیاریاں دا خال ہے دو مہینے کملی والے دی اپنے گھر دے وچ چولہے وچ اگ نہیں بڑھ دے کھان نو کچھ نہیں لبدا پہ جناب پیٹاں تے پتھر بن کے گزارے پہ کر دینے اے میرے پیغمبر دے یاران دی حال ہے یعنی یہ ساڑھے اسلاف دا حال ہے یہ ساڑھے بڑیاں دا حال ہے اوہ مسلمانوں
जदों कुछ भी साडे कोल मौजूद नहीं सी, रहन नूं चंगियां छत्तां साडे कोल मौजूद नहीं सन, उदों की सी साडे कोल? पैरां च पाउण नूं जुत्तियां नहीं, एक नबी पाक दियां दावां साडे कोल सन। चंगे कपड़े पाउण नूं कोई नहीं, लेकिन अल्लाह दे नबी दियां दावां साडे कोल सन। रहन नूं सोहणे मकान कोई नहीं, लेकिन अल्लाह दे नबी दियां दावां दा कोल मौजूद सन। फिर नतीजा निकलिया 22 लाख मुरब्बा मील ते हुक्मरानी की असी, 26 लाख दे मुरब्बा मील दे हाकम बने असी, 800 साल स्पेन ते हुकूमत कीतियां हसी। कायनात दे लोगो 64 लाख मुरब्बा मील ते मुसलमानां ते इस्लाम दा झंडा लहराया। कायनात दे लोगो जे दरियावां विच घोड़े पा दिते ने ते दरियावां राह दे दिते ने, जे जंगलां विच रातां तय गईयां ने ते जंगलां दे दरिंदियां साडियां मेहमान नवाजियां कर दित्तियां ने। तुसी कश्मीर दी गल करदे हो, तुसी फलस्तीन दी गल करदे हो। मेरे प्यारी उमर मदीने चले ने, फलस्तीन गए ने, किन्नियां को गड्डियां, किन्ने को गनमैन, किन्ना को प्रोटोकॉल। एक जनाब दी उमर ने एक ऊंट है, एक गुलाम है, वो भी बारी मुकर्रर है। कदी गुलाम बैठदा है महार उमर दी हत्थ अंदर, कदी जनाब उमर बैठदे ने महार जनाब उमर दी हत्थ अंदर। एक मंजर याद पे आंदा है, जद सरकार उमर दे खत विच हजारां लखां फौजां दी कितार उमर दे खत विच, मदीने तो फलस्तीन ताईं हर शहर उमर दे खत विच, पर नौकर है सवारी ते महार उमर दे हाथ विच। मेरी उमर जनाब पहुंचे बैतुल मक़दस दे अंदर, हज़रत अबू तलहा हज़रत अबू बैदा बिन जर्राह इस्तकबाल करन वास्ते आए ते मेरी उमर दी हालत वेख के रोन लग पे। ऐ अमीरुल मोमिनीन जी, टुट्टी जुत्ती पाई जे, कपड़ियां नूं पैबंद लगे होए ने, ये ते बड़े अमीर लोग ने, ये की कहणगे कि मुसलमानां दा बादशाह एवें दा है। ते मेरी उमर दियां अखां डुल पईयां। आप फरमाते ने अबू बैदा तू की समझिया है, साडी इज्जत कपड़ियां विच, साडी इज्जत सोहणियां जुत्तियां विच ना ना। उमर मैनू अल्लाह दी कसम अबू बैदा बिन जर्राह, साडी इज्जत इस गल अंदर है कि असीं नबी पाक दे दीवाने आ, असीं अल्लाह दे पैगंबर दे नौकर आ, असीं कमली वाले दियां दावां बनाई बैठे आ। ओ लोगों मेरे उमर मदीने चले, फलस्तीन गए, बैतुल मक़दस गए, ना तलवार चली, ना बंदा मरिया, ना खून गिरिया। मेरे उमर कल्ले गए ने, बगैर जंग तो बैतुल मक़दस फतह करके वापस आए ने। अगर मुझ पे यकीन नहीं आता तो तारीख खोलो, जेदी मर्जी तारीख खोल के पढ़ के देख लो, तारीख बतलाती है मेरा उमर कल्ला गया है, जनाब बैतुल मक़दस फतह करके आया है। किहड़ा बैतुल मक़दस जिस बैतुल मक़दस दियां दीवारां ते अज फलस्तीनियां दा खून लगा है? किहड़ा बैतुल मक़दस जिस बैतुल मक़दस दियां सफ़ां ते अज फलस्तीनी बच्चियां दा खून गिरिया है? किहड़ा बैतुल मक़दस जिहदे अंदर नमाज पढ़न वास्ते अज गोलियां दा निशाना होना पैंदा है? कदों फतह कीता और किवें फतह कीता? ना तलवार चली, ना बंदा मरिया, ना खून बहा, ना जंग हुई। बगैर जंग के मेरे उमर ने बैतुल मक़दस को फतह किया था तो कमली वाले की अदाओं की बरकत से किया था। तुसी कहंदे हो की होएगा? होएगा की होया है तानू पता नहीं ते तुहाडी अपनी सोच है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा दराते जी वकार मेरे पैगंबर दियां दावां अपनाण नाल सारा कुछ होया। अज की है? अज साडे कोल सारा कुछ मौजूद है। एक एक बंदे दी अल्लाह जानदा है। अगर मैं कहां मजमूई तौर ते डेडे तगड़े बंदे पैने, एक एक बंदे दा 100 सूट भी मौजूद है अज दे दौर अंदर। एडे एडे अमीर बंदे भी पैने मुसलमान कि जिन्हां दे कल्ट पैन वाले कपड़ियां दे जोड़े भी 100 दी तादाद अंदर। जिन्हां गड्डियां च बहना है वो गड्डियां भी 10 से 15 गिराज अंदर लगियां। कई कई शूज ते बूट जनाब जोड़े, कई
कई घड़ियां साडे कोल मौजूद ने। हजरात दी वकार है तुहाडा मुल्क को थोड़ा अमीर है, सन 47 तो लोग खान लगे ने, अजे तक मुकिया ही कोई नहीं, एडा तगड़ा मुल्क है। हजरात दी वकार बैंकां कालियां होईयां पईयां, हर बंदे दे कोल पैसा ही पैसा, पूरे काम मुकी दे अंदर कोई एक बंदा इंजदा लैके आ कि जिहदे बदन ते पहनण लई एक ही चादर होवे। इत्थे ते सड़कां ते मंगण वाले फकीर भी 4-4 5-5 कपड़े पा के फिरदे ने। हजरात दी वकार माल बड़ा साडे कोल, दुनिया दा बेहतरीन है मैंगो साडे मुल्क दा, दुनिया दा बेहतरीन ऑरेंज साडे मुल्क दा, दुनिया दी बेहतरीन फौज ते मिलिटरी साडे मुल्क दी। अगर आप मुल्कों बाहर चले जाइए ना, अरब अंदर चले जाइए ते अरब दे लोगों दा हाल है वे, उन्हें अपने बाथरूमां विच जड़ियां टूटियां लाइयां ने, वो टूटियां भी सोने दियां ने। जिन्ना टप्पां विचों नहांदे ने वो टप भी सोने दे ने, जिन्ना सिंकां ते मुंह धोंदे ने बेसना ते वो बेसन भी सोने दे ने, जिन्ना कारां विच सफर करदे ने कईयां शहजादियां कारां भी सोने दियां बनवाइयां ने। कुछ जनाब महीने पहले फेसबुक ते खबर आई, अरब दे एक शहजादे ने अपना महल बनाया, उन्हें सीढ़ियां ते कंक्रीट नहीं लगाया बल्कि सीढ़ियां तो ने हीरे जवाहरात लगाए ने। हजरात दी वकार इंज दे भी अरब दे शहजादे पैने जिन्ना अपने जहाज तक सोने दे तैयार कर लेने। ओ यारो साडे कोल सब कुछ मौजूद है, दौलतां बड़ियां, माल बड़ा, पैसा बड़ा साडे कोल, लेकिन नहीं ते कमली वाले दियां दावां साडे कोल कोई नहीं, नहीं ते अल्लाह दे पैगंबर दा किरदार साडे कोल कोई नहीं, नहीं ते कमली वाले दियां दावां साडे मन अंदर कोई नहीं। पर अल्लाह जानदा है खतम अपनाने लई भी तैयार कोई नहीं, जलसे का खर्चा देने लई तैयार हाँ, दाढ़ी रखने लई तैयार कोई नहीं, उलमा कराम दा खाना पकाने लई तैयार हाँ ते जनाब दाढ़ी रखने लई तैयार कोई नहीं, मस्जिद दा बिल देने लई तैयार हाँ, अल्लाह दे पैगंबर दियां दावां विच अपने आप नूं रंगण लई तैयार कोई नहीं। और कायनात दे लोगो कई बंदे मस्जिदां पूरियां बनाने लई तैयार ने, लेकिन सिर तो लाके पैरां तक अपने वजूद नूं कमली वाले दियां दावां विच रंगण वास्ते तैयार कोई नहीं। मैनू दसना गलबा किवें आएगा, मैनू दसना रहमत किवें आएगी, मैनू दसना बरकत किवें आएगी। अल्लाह दी कसम तुहाडे ज़हन अंदर सवाल आंदा आएगा, कई बंदे करदे ने लो जी इंग्लैंड वाले किहड़े नबी पाक नूं मनदे ने, वो ते एडे अमीर ने, फलाने मुल्क वाले किहड़े मनदे ने एडे अमीर ने। भाई जान ओ बेवफा नहीं, ओ बेवफा नहीं, वो काफर जरूर ने, वो ते मनदे ही नहीं। असी बेवफावां, असी मन के भी नहीं मनदे, साडे तो वड्डा बेवफा कोई नहीं। असी दावा ते करने मनण दा लेकिन मनदे कोई नहीं। इस वजह करके ते दिलों विच सख्ती पैदा हो गई है, इस वजह करके ते इंसानियत दा जनादा निकल गया है, इस वजह करके ते भरा भरा तो दूर हो गया है, इस वजह करके ते औलाद बाप तो दूर हो गई है। हजरात दी वकार इंसाना वालियां गल्लां नहीं रह गईयां। जिला फैसलाबाद दे अंदर एक लड़की ने अपने बाप दा सुतियां सुतियां गाली वड दिता है, धौनी ला दी अपने बाप दी। अल्लाह अल्लाह कुछ पुरानी रिपोर्ट जी न्यूज़ दी, एक लड़की ने अपने घर विच पे हुए पिस्टल दे नाल रात नूं सुते पे बाप दे सीने विच गोलियां मार दित्तियां ने। और मेरी मजलिस अंदर बैठण वाले हो बाबो, मैं तुहाडे कोलों पुछना चाहना वा, तू अपने पुत्र नूं किताब पढ़ाई है जिस किताब अंदर लिखिया है 1 दूनी दूनी ते 2 दूनी 4 हुंदा है, और तू अपने पुत्र नूं किताब ते पढ़ाई है जिस अंदर लिखिया है कंप्यूटर किवें चलाईदा है, और तू अपने पुत्र नूं किताब ते पढ़ाई है जिस अंदर लिखिया है मोबाइल किवें चलाईदा है। हाय हाय बाबा, तू अपने पुत्र को किताब क्यों नहीं पढ़ाई जिस अंदर तेरे चिट्टे बालों की इज्जत लिखी हुई है, जिस अंदर तेरे बुढ़ेपन का कदर लिखिया हुआ है। वो रियादी विच नहीं बाबा, वो इंग्लिश विच नहीं बाबा, वो बयालियोजी विच नहीं बाबा, वैसे किताब अंदर लिखिया। इस किताब अंदर फरमाया वक़दा रब्बुका अल्लाह ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि ihsana। अल्लाह
اللہ آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں ماں باپ تینوں راضی کر تیریاں بد جانے اساواں ماں باپ تینوں راضی کر اس گل نو بھلاویں نا تے ماں نو رلاویں نا جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاواں جے باپ دعا کر دے بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑ چریں دیاں نے سدا گوڑیاں چھاواں اس بیڑ چریں دیاں نے سدا گوڑیاں چھاواں اللہ اللہ میں قربان جاواں او لوکو میں تانوں کیویں سمجھاواں او یارو میں جوان او تیری مجلس اندر بیٹھن والے ہو بابے ہو چاہے تسی داڑھی والے ہو یا بغیر داڑھی تو او میری مجلس اندر بیٹھن والے بابے ہو چاہے تسی نمازی ہو یا بے نمازی ہو اینا جواناں نوں تے شاید میری گل سمجھ نہ آئے کیونکہ زندگی اجے نہ گزارنی ہے او تسی تے گزار لئیے تسی تے کچھ کرو نا تسی تے کچھ اپنے آپ نو کملی والے دیاں داماں ملے کر کے آؤ اللہ دی قسم وہ بندہ کدی دنیا تے کامیاب نہیں ہو سکدا جڑا میرے نبی دیاں داماں تو ہٹ کے زندگی گزارے اللہ تے قرآن دا فیصلہ رب دے قرآن نے آکھیا ہے وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ ایڈا جھٹکا جا ترجمہ ہے بندا ہے اور لوگ کو تسی جڈے بڑے کملی والے دے غلام بن جاؤ گے میں اوڈا بڑا تانوں وقت دا امام بنا چھڈاں گا اپنے تن تے کملی والے دیاں آداماں دا نکھار پیدا کر شنگار پیدا کر پتہ لگے نبی پاک دا دیوانہ ہے پھر ویخ تینو اللہ دنیا تے عزت کی میں عطا کر دے اللہ پاک دی بارگاہ دی اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین کل عصر تو بعد انشاءاللہ جامعہ فاروق اعظم اہل حدیث کوٹ رفیق کاموں کی دے اندر حضرت مولانا عتیق اللہ سلفی حافظہ اللہ تعالی ولی کامل مستجاب الدعوات نے انشاءاللہ خطاب فرمان منی سٹیڈیم دے اندر یوتھ فورس مرکزی جمعیت دی جڑی یوتھ فورس ہو دے زیر اہتمام کانفرنس ہو رہی ہے 19 نومبر بروز ہفتہ بعد نماز مغرب تحفظ ختم نبوت صلی اللہ علیہ وسلم و نموس صحابہ کانفرنس ہو رہی ہے جے دے اندر پروفیسر سینیٹر علامہ ساجد میر صاحب اور سینیٹر حافظ عبدالکریم صاحب اور دیگر پوری یوتھ فورس دی کیبنٹ بھی اور دے نال علماء کرام دی خطابات فرمان کے مولانا نعیم بٹ صاحب رانا شفیق پسروری صاحب قاری حنیف ربانی صاحب غلام مصطفیٰ منپوری صاحب سید سبتین شاہ صاحب معتصم الہی ظہیر صاحب مولانا یوسف پسروری صاحب اسماعیل عتیق صاحب الیاس مدنی صاحب اور میں بھی خطاب کرانا انشاءاللہ جتنے فوت شدگان نے ماسٹر ناصر چیمہ صاحب عنایت اللہ صاحب شیخ اسلم صاحب بابا جی اسحاق صاحب اور نعیم سول صاحب ان واسطے مغفرت دی دعا کر اللہ پاک مغفرت جن احباب نے اس پروگرام لئی تعاون کیتا ہے اللہ پاک کو قبول فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما
مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما یا اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما یا اللہ جتنے بھی نمازی اس جماعت دے بزرگ دنیا تو چلے گئے اللہ سب دی مغفرت فرما اللہ سب دے درجات بلند فرما یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معاونین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو کھانا پکان والے خواتین نو اللہ سب نو برکت عطا فرما مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا رب